سب کو پہلے نیزے دے اتے خولی بن یزید سر امام حسین پاک دا چڑھائے. تاریخ طبری دا جملہ سماعت فرما. امام ابن جریر طبری لکھ دے عربی زبان دے اندر زر بن حبیش رضی اللہ تعالیٰ عنہ حضرت مولا علی سرکار کے ساتھی ہیں تابعین وہ بیان کریں دن اپنے الفاظ کے اندر وہ فرمیدن حضرت آدم علیہ السلام کے نلاتے دور یزید تک ودے ودے ظالم ہیں. نمرود بھی ہے, فرعون بھی ہے, شداد وقت نصر بھی ہے, ودے ظالم ہیں. لیکن کہیں بندے نے کہیں مقتول دے سر کو نیزے تے نہیں چڑھایا. اول راسن رفع علی خشبۃ راس الحسین, سب کو پہلے جاندہ سر نیزے تے چڑھایا گیا نا وہ پاک حسین دی ذات. جسم کربلا دے میدان وچ سر نیزے دے اتے. اون دے بعد جڑے کوئی جملے نا بڑے دردناک جملے تاریخ دے جملے ذمہ داری دے نال بیان کرن دا ٹائم. امام ابن جریر طبری لکھ دین فرمیندے نادا عمر بن سعد من ينتدب الحسین ويوتئه فرسه فانتدب عشرة منهم فاتوا حتى داس الحسین حتى ردوا زارہ و صدرہ. فرمیندے چھڑا قتل دے اوتے بس نہیں کیتی, سر جسم کو جدا کرن تے بس نہیں کیتی. ابن سعد آواز دیتی ہو کہ من ينتدب الحسین ويوتئه فرسه, وہی ہو جا کوئی بندہ ہے جڑا حسین دے جسم تے گھوڑے دوڑاوے. ایک مردود نہیں, فانتدب عشرۃ منہم, 10 گھوڑے سوار دکھتے ہیں, 10 گھوڑے سوار دکھتے ہیں. گھوڑے سمیت حضرت امام حسین پاک دے جسم کو لتاڑے اور گھوڑے سمیت 72 شہیدیں دے جسم دے اتے گھوڑے دوڑے. جسم دی بوٹی بوٹی تھی, ٹکڑے ٹکڑے تھے. مورخ لکھ دیا ہے حتی ردو ظہرہ و صدرہ, حسین پاک دا سینہ تے کانی میں برابر تھی. دوستو سارے اکھی دے سامنے سارے پتر دی نعوذ باللہ اللہ نہ کرے لاش پئی ہوئے تو سارے دل تے کیا گزر سی. تے خود سوچ جائے نبی دے پاک نواسے کو کربلا دے میدان چ ٹکڑے ٹکڑے کیما کیما کیتا کہ او پاک نبی دے سینے تے کیا گزری سی. اور دوستو اگلا منظر سنو. فرمیدن مورخین کہ کئی امام حسین پاک دا جبہ لاتے وہاں کہ میں یزید کو لکھیسا, ابن زیاد کو لکھیسا انعام گنسا. کئی امام حسین پاک دا امامہ لاتے, کئی امام حسین پاک دی ٹوپی لاتی ہے, کئی امام حسین پاک دی نالین لاتی ہے, کئی امام حسین پاک دے تلوار چاہتی ہے, کئی امام حسین پاک دے جسم دے ٹکڑے چاہتن. اور ایک ظالم ہے وہ آتے آپ دی انگوٹھی لہاون کی کوشش کیتی ہے لیکن زخم کرم جسم سجا ہویا برمان انگوٹھی نہیں لتھی. اور خنجر چاہتے انگلی کٹی ہے بچوں انگوٹھی کٹ گئی تھی. وہاں کہ میں بھی ابن زیاد کو لکھے سا جو میں بھی حسین کو قتل کیتے میں کو بھی انعام مل سے. دوستو دنیا دے مالی فائدے دی خاطر اپنی آخرت برباد کی تھی. کلمہ نبی دا پڑھیں, گردن آل نبی دے اتے تلوارہ بھی چلاویں. کہ زبانی کلمہ حقیقی کلمہ نہیں ملتے. بول سبحان اللہ. اور سنو دوستو میرے آقا امام حسین پاک نے شہادت دا منظر بیان کیتے. عاشق صادق نے دلی طور تے اپنے دل دی گہرائی دے نال عقیدت بھرا سلام پیش کیتے. او دے جنہ راوا تے میرا حسین ٹریا, سلام ہوئے اکبر قاسم تیان محمد دیاں پاک سامان میرا سلام ہوئے. تے تیریاں دردانوں لکھا درود اصغر تے تیری ہامان میرا سلام ہوئے. علمدار سرکار عباس دیاں اوہ کٹیاں باوانو میرا سلام ہوئے.
جنہیں قتل کیتے جسم تے گھوڑے دوڑین جسم تے ٹکڑے کیتے سر نیزے دے اتر کے انہیں خیمے بھی جلائے خیمے نہ جلائے اس نے انہیں ریت کیتی ہو سکے انہیں بیبے کو قیدی بڑھائے امام زین العابدین پاک دے ہتھیں دے وچ ہتھ کھڑیا لاتے پیریں دے وچ بیڑا لاتے گلے دے وچ لوہے دے توک پوے میدان کربلا کو کوفے تک کوفے کو دمشق یزید دے دربار تک پیدل سفر کروائے تے جا جاتے اعلان کیتے جو اے او لوگ ہیں جنہیں یزید دے مقابلے چ لشکر بڑھائے اساں نے کو اے سزا دیتی ہے